اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. قال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. یا الہی، جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یہ ذکر حسین رحمت کا امین، یہ ذکر حسین رحمت کا امین، کہتے ہیں جسے قرآن مبین. دنیا کے نئے نغمے سیکھے، عقبہ کا ترانہ بھول گئے. اغیار کا جادو چل بھی چکا، ہم ایک تماشا بن بھی گئے. آپس میں تو لڑنا یاد رہا، آپس میں تو لڑنا یاد رہا، دشمن سے ٹکرانا بھول گئے. سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس گاؤں کی نا جی پنڈ دا اٹاری اجیت سنگھ دے علاقہ کوٹرا دا کشن دے غیور باشعور باوقار مسلمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے مولا کریم ساڈا سارے دا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا قبول فرما کے ساری نجات دا ذریعہ بنائے.
اچھی کہو جس طرح آج 21 فروری 2022 دے اس پروگرام اندر مل بیٹھے ہیں اللہ تعالیٰ اسی طرح قیامت والے دن جنت کٹھیاں فرمائے نبی کریم علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے علاقہ بھر دے جو علماء کرام تشریف لے آئے حضرت مولانا قاری محمد ادریس صاحب مولانا محمد یوسف ربانی صاحب جناب فیض اللہ غوری صاحب اور اس مرکز کے منتظمین مولانا محمد حنیف صاحب بھائی عبدالعلیم صاحب قاری ابو بکر صاحب سہیب صاحب اللہ تعالیٰ سب دی حاضری تشریف آوری تہاڈا آنا اللہ ذریعہ نجات بنائے جی میں ایتھے کٹھے بیٹھے ہو اللہ تعالیٰ مکے مدینے چ بھی کٹھیاں کرے اور قیامت والے دن اللہ حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے حضرات انبیاء کرام علیہ السلام کو اللہ تعالیٰ نے اونا دے دور دے حالات دے تقاضے دے مطابق معجزات عطا فرمائے جس جس قسم دے حالات و واقعات سن او دے مطابق ہی اللہ نے نبی انو معجزے عطا فرمائے مثلا سیدنا موسیٰ علیہ السلام دا زمانہ جادوگری دا زمانہ سی اس دور اندر جادو عام سی لوگ بڑے بڑے جادو دے کرتب دکھاندے اور بڑے بڑے عجیب تماشے دکھاندے اللہ تعالیٰ نے اس دور دے مطابق موسیٰ علیہ السلام نو معجزے عطا فرمائے آسا زمین تے سٹیا اژدہا بن گیا آسا پانی تے ماریا سڑکاں بن گئیاں آسا زمین تے ماریا چشمے جاری ہو گئے ہاتھ بغل اندر لے کے انج باہر نکالیا ہاتھ انج چمکیا جی میں آسمان دا چند چمک دے ایک نہ معجزہ ہے عیسیٰ علیہ السلام دا دور آیا اس دور اندر طب دا بڑا چرچا سی حکمت و دانائی دا بڑا چرچا سی بڑے بڑے طبیب اور بڑے بڑے حکیم اس دور اندر حضرات عیسیٰ علیہ السلام نو مسیح علیہ السلام بھی کہا جاندہ ہے مسیح کا معنی ہے مسح کرنے والا ہاتھ پھیرنے والا اللہ تعالیٰ نے عیسیٰ علیہ السلام نو معجزات عطا فرمائے کہ مادر زاد نبی نے یعنی جماندر پیدائشی نبی نے او دے چہرے تے انج ہاتھ پھیرن اللہ اکھاں دا نور لٹا دے کوڑی اور برس دے مریض دے جسم تے ہاتھ پھیرن اللہ فی الفور شفا عطا کر دے وے ایک انہاں دے معجزات نے پرندہ بنا کے او دے اندر پھونک مارن اڑ جائے حضرات نبی پاک دا زمانہ آیا آپ دا زمانہ قادر الکلامی دا زمانہ سی آپ دا دور خطابت دا دور سی کدا دور سی بولو یار بڑے بڑے لوگ کلام دے ماہر بڑے بڑے گفتگو دے ماہر ایڈے گفتگو دے ماہر توجہ میرے وال اپنے تو علاوہ دوسرے نو اجمی کہندے کہ گونگے نے اجمی گونگے بھی انہوں نے گل کرنا چاہج بھی نہیں ہے یعنی اتنا مان سی انہوں نے اپنی خطابت تے اور اپنی گفتگو تے حضرات اللہ نے اس دور دے تقاضے دے مطابق میرے آقا نو معجزہ قرآن عطا فرمایا ہولی کو زبان اللہ بولو کیڑا معجزہ عطا فرمایا باقی نبی جدو دنیا تو تشریف لے گئے انہوں دے معجزات بھی نال ہی چلے گئے معجزات بھی ختم ہو گئے آپ سرکار اپنی حیات طیبہ مکمل کر کے دنیا تو ٹر گئے مگر آپ دے معجزات وچوں معجزہ قرآن زندہ ہے اور قیامت تک تابندہ رہے گا کوئی تغیر و تبدل کر سکتا میں نے یاد آئے سید عطا اللہ شاہ صاحب بخاری شب کہو رحمت اللہ علیہ حضرت شاہ صاحب خطاب کر رہے ہیں
کسی نے چٹ بھیجی حضرت شاہ صاحب، کچھ لوگ کہتے ہیں کہ قرآن کے 40 سپارے تھے، 10 فلانے صحابی کی بکری کھا گئی، 30 بارے رہ گئے، شاہ صاحب اس پر روشنی ڈالیں۔ شاہ صاحب نے چٹ پڑی، جیب چھپا لی، تقریر جاری رکھی۔ توجہ ہے سب دی؟ ہاتھ کھڑا کر سکتے جی؟ توجہ کوئی نہیں، بابے دی خیر ہے، بابا تو ساڈا اپنا بابا ہے نا۔ حضرات توجہ میرے وال، حضرت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ نے قرآن پڑھیا، توجہ میرے وال، تقریر کر دیاں خطاب کر دیاں اچانک اللہ دا قرآن پڑھنا شروع کیتا ہے۔ ایک لفظ بڑے آتے جان کے تھوڑی جی تبدیلی کی تھی، یا ایھا الذین آمنو۔ صحیح پڑھے؟ صحیح پڑھے؟ حافظ تو سو کی ہے۔ ایک طالب علم کھڑا ہو گیا، کہندا شاہ جی غلط پہ پڑھ دے ہو، ٹھیک پڑھو۔ شاہ صاحب نے ڈانٹ کے، بیٹھ جا تو سیانا جم پہ، میں پڑھن دے۔ شاہ صاحب نے پھر پڑھیا، یا ایھا الذین آمنو۔ اللہ اللہ ایک نبی نا حافظ قرآن کھڑا ہو گیا، کہندا شاہ جی غلط نہیں پڑھن دے آنگے، صحیح پڑھو گے تے اگے چلن دے آنگے۔ اللہ اللہ شاہ صاحب نے فرمایا حافظہ بیٹھ جا تو سیانا جم پہ آئے، میں نے قرآن پڑھ دے۔ تیجی بار پڑھیا، مسلمانوں حافظہ دیا لینا ہی لگ گئیاں، ادھر کھڑا ہو گیا ادھر کھڑا ہو گیا۔ نہیں شاہ جی تہاڈا مقام اپنی جگہ تے، تہاڈا مرتبہ اپنی جگہ تے، تہاڈی عظمت اپنی جگہ تے، مگر یاد رکھو سی غلط نہیں پڑھن دینا۔ آج قرآن پڑھو گے تے صحیح پڑھو گے۔ اللہ اللہ سید عطا اللہ شاہ بخاری نے زلفوں نو جھٹکا دے کے فرمایا، او دنیا کائنات دے لوگو گل سمجھ آئی کہ نہیں آئی؟ جس قوم دے دل اندر اللہ پاک دے قرآن دا اتنا پیار ہے، میں پورا ٹل لا چکیا، مینوں زبر تو زیر نہیں بنان دین دے، او 10 سپارے کتے کھان دین گے۔ نہیں سمجھ آئی؟ اور جیڑی قوم انہوں ایک زیر نہیں ایک زبر نہیں کھان دے رہی، وہ 10 سپارے کہاں ہضم ہونے دے گی؟ یہ کسی غلط کار نے غلط بات کہی ہے۔ اللہ کا قرآن محفوظ ہے اور محفوظ رہے گا۔ قرآن محفوظ ہے اور محفوظ رہے گا۔ کیوں؟ مالک کائنات نے خود فرمایا، اِنَّا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ قرآن ساڈا ذکر ہے، اساں نازل فرمائے، حفاظتاں بھی اساں آپ کرنی نے۔ اللہ اللہ حضرات گرامی توجہ کرنے آ جانا، دنیا دے اندر بڑیاں بڑیاں کتاباں نے، ساری کتاباں پڑھ مارو ایک نیکی بھی نہیں ملے گی۔ اللہ پاک دا قرآن و کلام ہے، اے دا ایک حرف پڑھیے اللہ 10 نیکیاں عطا کر دیندا ہے۔ قرآن پاک دا ایک حرف پڑھیے اللہ 10 نیکیاں عطا کر دیندا ہے۔ محبت نال پڑھیا کرو، اے دا پڑھنا باعث ثواب ہے، محبت نال پڑھیا کرو، عمل کرنا باعث ثواب باعث نجات۔ اللہ اللہ دنیا چ بھی عزت عطا کرے گا، اللہ قبر چ بھی عزت عطا کرے گا، اللہ میدان حشر اندر بھی عزت عطا فرمائے گا۔ کی دی برکت نال سارے بولو، چھوڑ دو گانا بجانا، اپنے گڑیاں تے ٹریکٹراں تے گانے نہ چلایا کرو، رکشیاں تے گانے نہ چلایا کرو، اپنیاں بیٹھ کے گانے نہ چلایا کرو، سنیا کرو تے دل لا کے اللہ دا قرآن سنیا کرو، سنیا کرو تے دل لا کے اللہ پاک دا قرآن سنیا کرو۔ اللہ اللہ حضرات گرامی باقی کتاباں بھی آئیاں، انداز کیسا ہے تے قرآن دا انداز کیسا ہے، میں صدقے جاواں قربان جاواں۔ اللہ اللہ کسے نبی نو اللہ پاک نے پابند کیتا ہے کہ طور دی چوٹیاں تے چلے جاؤ اوتھے میرا کلام ملے گا۔ اللہ اللہ کسے نبی نو تے عبادت خانے اندر پابند کیتا ہے اوتھے کلام ملے گا۔ مسلمانہ جدو قرآن دی واری آئی اللہ پاک نے انداز بدل لیا، سبحان اللہ، فرمایا جبریل جی رب جلیل فرمایا میرے مصطفیٰ نو جتھے ضرورت پہ جائے اوتھے قرآن نازل کر دینا۔
جتھے میرے پاک نبی نو ضرورت پہ جائے اوتھے قرآن نازل کر دینا ہے. میرے نبی مکے اندر قرآن مکے اندر آیا, میرے نبی مدینے اندر قرآن مدینے چ آیا. اللہ اللہ اللہ. میرے نبی بدر اندر قرآن بدر اندر آیا, میرے نبی احد اندر قرآن احد اندر آیا, میرے نبی تبوک اندر قرآن تبوک اندر آیا. سبحان اللہ سبحان اللہ. لوگوں جتھے جتھے لوڑاں پیندیاں گئیاں اللہ پاک اوتھے قرآن نازل کر دے رہے. میرے پاک نبی میری امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے اندر اللہ پاک دا قرآن میری امی دے حجرے چ آیا. نبی پاک اما عائشہ دے حجرے اندر قرآن عائشہ دے بستر تے نازل ہویا. اللہ اکبر کبیرہ. مسلمانوں توجہ کر دیا جانا, اتنی عظمت والا کلام ہے, اتنی شان والا کلام ہے. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأ القرآن. ادھر چاڑ کٹ سبحان اللہ دا, ادھا خرچہ کرچہ بھی کوئی نہیں, ایویں زور بھی ایڈا خاص کو نہیں لگتا تے کیا چھڑیا کرو ٹوٹی کی گیا جے ادھا مانا کی ہے اللہ اللہ. اچھا آپ نہ کہاں گے پھر نہیں پاک, اور پھر بھی پاک ہے تو کہیں گا نا جدو محبت نال سبحان اللہ میرا اللہ پاک ہے, دور نہیں. اللہ خوش ہو کے اعلان کر دے وے اللہ اللہ اٹاری والوں میں تے ہے ہی پاک ہاں, مینو پاک کہنے والوں جاؤ تانوں گناہاں تو پاک کیتا, جاؤ تانوں گناہاں تو جاؤ تانوں گناہاں تو پاک کیتا ہے. آؤ لوگوں میں حدیث سنا رہے آساں. میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اقرأ القرآن فإنه یأتی یوم القیامت شفیعا لأصحابہ. آپ نے فرمایا لوگوں قرآن پڑھیا کرو, مردوں قرآن پڑھیا کرو, عورتوں قرآن پڑھیا کرو, امیروں قرآن پڑھیا کرو, غریبوں قرآن پڑھیا کرو, گوروں کالوں عربی اجمیوں قرآن پڑھیا کرو. ایک قرآن پڑھنے والے اندر قیامت نو سفارشی بن کے آئے گا. اللہ پاک دی بارگاہ اندر سفارش کرے گا. اللہ اللہ اللہ. حضرات گرامی توجہ فرمانا, نبی پاک دے صحابہ دے قافلہ آیا ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارگاہ جائے. آپ نے فرمایا رداد سفر سناؤ بھئی. انہوں نے رداد سفر سنائی, کی معاملات اس طرح دے دیں کی حالات و واقعات پیش آئے, میں گلہ سنائی ہوں. ایک صحابی بولیا کہندا یا رسول اللہ مینوں ایک چھوٹا جا شکوہ ہے. بھی کیندا شکوہ ہے؟ کہندا جڑا تساں امام مقرر کیتا سی نا اس امام تے مینوں شکوہ ہے. بول بھئی کی شکوہ ہے؟ کہندا یا رسول اللہ جہری نماز اندر خصوصاً فجر دی نماز اندر جدو لمبی سورت دی تلاوت کر لیندا سی نال پڑھنا شروع کر دیندا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہ واللہ اللہ. آقا جی جدو سورت ملک جو پڑھ لیے, الرحمن جو پڑھ لیے, سورت کاف جو پڑھ لیے, مزمل جو پڑھ لیے, قیامہ جو پڑھ لیے, مرسلات جو پڑھ لیے, پھر سونے نال کل واللہ پڑھنا کی معنی بڑھتا ہے. آپ نے فرمایا بلاؤ اپنے امام نو, میں ہنے سوال کر لینا. امام نو بلایا گیا. آپ نے فرمایا بیلیہ سن ذرا, اور تیرے سنگی شکوہ پہ کر دینے, تیرے ساتھی تے مقتدی شکوہ پہ کر دینے, تو لمبی سورت نال کل واللہ پڑھدا سے آخر کیوں پڑھدا سے دا جواب دے. اللہ واللہ اللہ. سننا ذرا نبی پاک دا صحابی کی کہہ رہے ہیں, صحابہ دا ایمان کی امام کی کہہ رہے ہیں. کہندا یا رسول اللہ میں تا پڑھدا سا. اللہ واللہ اللہ لأنہا صفت الرحمن, لأنہا صفت الرحمن, لأنہا کی معنی دا آقا جی اس سورج میرے رحمان دی صفتاں نے. اے دا لفظ لفظ میرے اللہ دی توحید اور کبریائی دا اعلان کردا ہے. اے دا لفظ لفظ اللہ پاک دی وحدانیت دا پرچار کردا ہے. سونے مینوں اے نال پیار ہو گیا ہے. الی احبھا. آقا جی انج تے 114 دیاں 114 سورتاں ہی پیاریاں نے, پر اس سورت نال مینوں بہت ہی پیار ہے.
آقا جی یہ سورت میری فیورٹ سورت ہے، میں دل بڑا پیار کرنا، کیوں یہ اندر میرے اللہ دی تعریفاں نے، میرے اللہ دی صفتاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سن کے فیصلہ صادر فرمایا، سن لو، میرے پاک نبی نے فرمایا، آپ نے فرمایا حبک ایاہ حبک ایاہ ادخلک الجنہ۔ اللہ اللہ او کل اللہ نال پیار کرنے والے آ، ایک کل اللہ دا پیار تینوں جنت لے جائے گا۔ کل اللہ دا پیار تینوں اٹاری والو، کوٹرا دا کشن والو، کوئی اصل والو، جی دی کل اللہ دا اے شان ہے، او دی سورت بقرہ دا کی شان ہوئے گا۔ جی دی کل اللہ دا اے شان ہے، او دی آل عمران دا کیا مقام ہوئے گا، او دی یاسین و طٰہٰ دا کیا مقام ہوئے گا۔ میں کیوں نہ تم پیغام دے جاواں، اللہ اللہ ذوق والو، شوق والو، محبت والو، پیار والو، اللہ اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ، سبحان اللہ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ یار ہن تے کہہ دیو سبحان اللہ۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ کلام خدا نو جنہ سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ اللہ اللہ میں قرآن دے ہر سپارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ میں قرآن دے ہر سپارے تو صدقے، ہویا جس تے نازل اس پیارے تو صدقے۔ جے قرآن دے نال دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں۔ اللہ اللہ حضرات گرامی توجہ فرمانا ذرا، میرے پاک نبی جناب محمد حافظو کاریو ذرا توجہ دے نال حدیث سن لینا۔ میرے پاک نبی نے فرمایا، آپ نے فرمایا، الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ۔ جڑے قرآن دے ماہرین نے، جڑے قرآن نو تجوید نال پڑھنے والے، جڑے قرآن نو صحیح معنی اندر پڑھنے والے، جڑے قرآن دی تلاوت دا حق ادا کرنے والے، جڑے قرآن نو معنی نال سمجھنے والے، آپ نے فرمایا سبحان اللہ سبحان اللہ، لوگو جڑے قرآن دے ماہر نے، جنہ زندگیاں کپائیاں قرآن واسطے، اللہ عزت والے فرشتیاں دا ساتھ عطا فرمائے گا۔ جتھے اللہ دے مکرم تے معزز فرشتے کھڑے ہون گے، ایک قرآن دے کاری ہوتے کھڑے ہون گے، انہاں نوں پروٹوکول ملے گا۔ یار ویکھو نا، پورے دا پورا جنت عزت دی جگہ ہے، پورے دا پورا جنت ہے، بولو یار، جتھے جتیاں پین او جنت ہوندی، جتھے گاڑاں پین او جنت ہوندی، جتھے تکے پین او جنت ہوندی، جتھے سوٹیاں پولیس دیاں پین او جنت ہوندی، بولو نا یار، جتھے بیت پین او جنت ہوندی، جتھے تکے پین او جنت ہوندی، جتھے گالیاں پین او جنت ہوندی، او جنت نہیں ہوندی۔ اللہ دی قسم ہے جنت ہوئے جتھے عزت ہی عزت ہے، سلام ہی سلام ہے۔ تیرا وزیر آئے نا، تو پھلاں دی پتیاں نشاور کرنا ہے، اللہ دی قسمیں تو پویں دیہڑی دار مزدوری کرنے والا بھی ہے، لیکن رب دا رسول دا وفادار بن جا، توحید دا علمبردار بن جا، عصمت صحابہ دا چوکیدار بن جا، ختم نبوت دا پہرے دار بن جا، تیرے تے پھلاں دیاں پتیاں نہیں عطر دیاں بارشاں کیتیاں جان گیاں، تیرے تے عطر دیاں بارشاں ہون گیاں۔ اے بندہ کو خواب خوب آئی نہیں آئی، ہلے شروع ہونے لگی سی خواب میں جگاتا۔ حضرات گرامی توجہ فرماؤ ذرا، ہن ساری زندگی انہاں کماں چ گزر گئی، مجمع ستا رہے ایسی لگے رہی تو ہونے میں تو نہیں گل بن، سانو پتہ ہی نہ چلے۔
ہاں حضرات گرامی توجہ فرماؤ، جاگنا ہے تو جاگ لے عرش کے سائے تلے، پھر سوئے رہو گے تا قیامت فرش کے سائے تلے۔ حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں توجہ فرماؤ ذرا، جنت ساری عزت دی جگہ ہے۔ اے لفظ سارے بولو، جنت ساری، جنت ساری، سارے نہیں آواز نہیں، سارے بولو۔ لیکن اوتھے بھی نا کچھ لوگوں دا ٹور وکھرا ہی ہوئے گا، ہے تے جنت ساری عزت دی جگہ ہے۔ قاری صاحب تشریف فرما نے، میاں صاحب بیٹھے نے، جنت دے وچ بھی کچھ لوگوں دا ٹور وکھرا۔ اوے اہل جنت بھی ایڈیاں چک چک ویکھن گے، آ کیڑے نواب جا رہے نے، بھئی آ کیڑے نواب جا رہے نے جنہ دے سراں تے نورانی تاج رکھے گئے، موتی انج چمکدا ہے جویں دنیا دا سورج چمکدا ہے۔ ایتھے ہی بس نہیں، امام کائنات نے فرمایا ضوء احسن من ضوء الشمس، اللہ اللہ اللہ، اور نہ موتیاں دیا چمکا سورج نالوں بھی زیادہ ہون گیاں۔ اللہ اکبر کبیرہ، سراں تے تاج رکھے ہون گے، تاج اندر موتی جڑے ہون گے، چمک دے موتی ہون گے۔ اہل جنت بھی اڈیاں چک چک ویکھن گے، یہ کون جا رہے نے، یہ کیڑے نواب جا رہے؟ دسیا جائے گا اے او لوگ نے جنہ دیا بیٹیاں قرآن دی حافظہ، جنہ دے بیٹے قرآن دے حافظ، جنہ دی اولاد قرآن دی حافظ۔ اللہ پاک نے حافظ قرآن دے ماں باپ نو نورانی تاج عطا فرمائے۔ اللہ اکبر کبیرہ، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ اللہ اکبر کبیرہ، حضرات میرے پاک نبی قرآن نال پیار کرنے والے، میرے پاک نبی قرآن نال محبت کرنے والے، اللہ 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 چاہت نال قرآن پڑھ دے بھی سن تے الفت نال قرآن سن دے بھی سن۔ سبحان اللہ، نبی پاک محبت نال قرآن پڑھ دے بھی سن تے چاہت نال، سارے بولو اللہ تہاڈی چاہت نو قبول فرمائے۔ یوسف پسروری صاحب فرما رہے سن نا کہ لوگوں نے قرآن رکھے نے ٹھپ کے سالہ دے سال کھول دے، اور نہیں ایک ہور بھی کم قوم نے لیندی قرآن تو، قرآن رہ گیا یا مردے دیاں رسماں واسطے، یا عدالت دیاں قسماں واسطے، یا تھانے کچہری دیاں قسماں واسطے قرآن رہ گیا، یا مردے دیاں مردے دیاں رسماں واسطے۔ جویں الیکشن آیا ہوندا نا تے وہ پھر دروازے دروازے، جی کون ہے جی تہاڈا خادم میں تے الیکشن تے کھڑا ہاں تے اپنے پتر نو یاد رکھنا ہے اپنا نشان دے، انج کاپی پنسلا پھڑا کے نا نیانے محلے ٹورنے اسی کیویں، بچہ دروازہ کھڑکاندا ہے، اگوں بی بی ویپر مار رہی، او بابا بھی سو گیا جی، آ جاؤ واپس، آ واپس آ گئے۔ حضرات گرامی توجہ فرماؤ، توجہ فرماؤ، بی بی ویپر مار رہی ہے، قاری صاحب بی پی ویپر ماری ہے، جھاڑو ماری ہے، دروازہ کھڑکا، کون ہے آنٹی اسی ختم دوانا ہے، کوئی سپارے پڑے تے دے دیو، او بوکر چھڑکیاں دی لہلا پتر 6 سپارے، لہلا 6 سپارے، لہلا 8 سپارے، سارے ٹبر نے بھی نہیں پڑھے، سارے ٹبر نے بھی اسا قرآن رکھ لیا قسمت رسمہ نہ رسمہ والی کتاب ہے، نہ قسمہ والی کتاب ہے، قرآن تے زندگی بدلنے والی کتاب ہے، قرآن تے شعور دین والی کتاب ہے، قرآن ضمیر نو جگان والی کتاب ہے، قرآن وقتاں نو جگان والی کتاب ہے۔ اللہ اللہ، حضرات گرامی میرے پاک نبی دے صحابہ دا قافلہ سفر کر رہا ہے، غالباً مدینے آ رہے، اللہ تانوں بھی مدینے لے جائے، آمین، جدا جدا موڑ بندا مدینے جان دا کہہ دو آمین، اللہ اللہ اللہ، دو جملے پیار دے سن لو، تواڈے پیار دا مینوں بھی پتہ چل جائے کنا پیار مدینے دے نال، میں قربان جاواں، جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، سبحان اللہ، ایدھر کی رولا پہ گیا، جیڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، جیڑے دل وچ رکھ دے نے
अरमान मदीने दे बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे बन जांदे कदी न कदी मेहमान मदीने। अल्लाह तुहानू भी ले जाए। मैं सुनिया मदीने ते जदों पहली नजर पैंदी सच्ची गल जे मदीने ते जदों दूरों नजर पैंदी जी करदा है हो जाए कुर्बान मदीने ते जी करदा है हो जाए कुर्बान मदीने ते जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे। अल्लाह वल्लाह अल्लाह तुहाडे वास्ते दुआ करना चाहना भावें तुस खुल के सुभान अल्लाह भी नहीं कहनी पर मेरे दिल अंदर तुहाडा प्यार है। अल्लाह वल्लाह अल्लाह मौला तेरा की जानदा हर साल ज कर देवे अल्लाह तेरा की जानदा इस साल भी कर देवे इन सारे वीरां लई सामान मदीने दे जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे बन जांदे कदी न कदी मेहमान मदीने दे। अल्लाह वल्लाह अल्लाह हजरात इकरामी तवज्जो फरमाओ जरा मैं अर्ज करना चाह रहे हैं नबी पाक दे सहाबा दा काफिला आ रहा है। अल्लाह अकबर कबीरा नबी पाक दे सहाबा दा काफिला थकिया भी है भुख भी बड़ी लगी है। एक पिंड आया एक बस्ती आई। अल्लाह वल्लाह अल्लाह कई इलाके बड़े सखी दिल वाले होंदे ते कई कंजूस मक्खी चूस होंदे कई बड़े खुले दिल दे होंदे। ओ बस्ती भी पता नहीं हुण किहो जी होएगी। मेरे काफिला कहन लगा बस्ती वालों ने गल करो यार सानू एक टाइम का खाना दिओ। उन्हें राबता किया वो पिंड वाले कहन लगे असी अपनी रोटी मसां पूरी करने तुहानू कित्थों खुआ दिए असी अपनी रोटी मसां तुहानू कित्थों खुआ दिए। पिंडों थोड़ा जा अगे गए ना काफिला मेरे काफिला कहन लगा इत्थे आराम करो पढ़ाओ करो साह ले लो। काफिले वाले बह गए तवज्जो मेरे वाल काफिले वाले बह गए। उसे पिंड विच एक बीबी आई आके कहंदी वे काफिले वालों वे मदीने दे आइयो है को तुहाडे अंदर दम करने वाला या इलाज करने वाला साडे कबीले दे सरदार नू कोई मूजी चीज लड़ गई है कोई सप लड़ गया कोई ठूआं लड़ गया है बहकियां गल्लां करदा है अजीब किस्म दीयां वातवाइयां मार रहा है कोई इलाज करने वाला ते आए है कोई दम करने वाला ते आए। अबू सईद खुदरी फरमाते ने साडे च एक बंदा गया उन्हें जाके दम कीता सुभान अल्लाह की कीता दम कीता बोलो ते दम भी अल्लाह दे कुरान दा कादा दम अल्लाह दे कुरान दा। अज पाकिस्तान च दमां दियां बड़ियां वैरायटियां चलदियां ने दमां दियां बड़ियां वैरायटियां चलदियां गुरु शंकर पुस्ता माम तेरी शक्ल बन के जाए तेरी मां बहन को तितला काली कर्मा वाली मुसो से देखी भाली ए मंत्र चलदे ने ए बकवास चलते ने। रब्बे मोहम्मद की कसम है दुनिया कायनात में अगर शिफा वाला कलाम है तो अल्लाह का कुरान है। शिफा वाला कलाम केड़ा है बोलो। अच्छा भाई गल सुनो तेनों हाफिज की शान दसा एक बंदा उन्हें BA कर लिया एक हाफिज कुरान उन्हें 10 पारे हिफज कर ले एक ने BA कर लिया एक ने MA कर लिया इन्हें 20 पारे पढ़ ले। शाम को किसी मां का बच्चा रोएगा या मझ नहीं मिलेगी पेड़ा दम कराने वास्ते पानी दम कराने वास्ते BA पास को बीबी जाएगी कि पुछो कारी जफर साहब को किधर आएगी बोलो। ओदी वजह की है हालांकि वो को डिग्री BA दी MA दी ये बेचारा कदे रोटी टाइम ते मिल गई कदे ना मिली। भाई नू पता है एक कुरान पढ़ता है जेड़े मुंह चो कुरान निकलता है उस मुंह चो फूक भी शिफा वाली निकलती है। एक कुरान पढ़ता है एदियां फूका च भी अल्लाह ने शिफा रखी है एदियां फूका च भी अल्लाह ने। कदर करो कुरान दी और कुरान वाले दी। अल्लाह अकबर कबीरा। लो जी सैयदना अबू सईद फरमाते साढ़े च एक बंदा गया
اونے جا کے دم کیتا ہے، دم والی صورتیاں، دم والی صورتاں سن لو، میں تہاڈے کول پوچھاں گا، اسٹیج تو علاوہ باقی جواب دینا ہے۔ سورت شافیہ پڑھی، سورت وافیہ پڑھی، کافیہ پڑھی، ام القرآن پڑھی، ام الکتاب پڑھی، فاتحۃ الکتاب پڑھی، سبع مثانی پڑھی، سورت شفا پڑھی، دسو کنیاں ہو گئیاں؟ یہ سارے کڑے بیٹھے ہو، اور سارے کڑے بیٹھے ہو، یہ سارے نہ کیڑی صورت نے؟ سورہ کافیہ، وافیہ، شافیہ، ام القرآن، ام الکتاب، فاتحۃ الکتاب، سبع مثانی، سورت الشفا۔ حضرات امام بیضاوی نے 17 یا 18 نام لکھے سورت الفاتحہ میں۔ اللہ، جنہاں نے ایک ڈنگ دی روٹی بھی نہیں سی نا کھوائی، انہوں نے 40 بکریاں دے چھڑیاں۔ کنیاں؟ 40۔ تو سمجھ کہتے دم کرا کے کاری دریس نو 40 بکریاں دیتیاں دیتیاں کہتے 40 بکریاں۔ چلو انہوں نے ذات واسطے نہیں، کہتے درس واسطے 40 بکریاں دیتیاں جی۔ چلو اللہ تعالیٰ تمہیں سلامت رکھے تے دین دے قابل بنائے، اینا ادارے تے خرچ کر دے رہا کرو، اللہ برکت کرتا ہے۔ 40 بکریاں یا دوسری روایت 30 بکریاں۔ جدو بکریاں لے کے آیا، صحابہ ویکھ کے حیران ہو گئے، خالی ہاتھ گیا، ایڈا وڈا بکریاں دا اجر لے کے آیا، او بھی انہاں کولوں جنہ ایک ڈنگ دا کھانا بھی دینا گوارا نہیں کیتا۔ یار کی پڑھ کے ہیں؟ کہنے لگے جدو میں مریض دی حالتاں ویکھیاں، میں اللہ پاک دا قرآن پڑھنا شروع کر چھڑیا ہے۔ اللہ واللہ اللہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ کہندے میں پھر پڑھیا، میں پھر پڑھیا، میں پڑھدا رہا، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ حضرات گرامی میں سورہ فاتحہ پڑھیے، میرے پڑھ دیا اللہ دی رحمتاں دا نزول ہو گیا، اللہ پاک نے مریض نو شفاواں عطا کر دتیاں۔ لو تانوں ایک دم دس جاواں، چھوٹا جہا سام، اللہ جان دا بڑا فائدہ ہوئے گا، نہ کسے نہ بانچ کڑا پانا پوے، نہ ٹریکٹر نو کالیاں ٹاکیاں بننیاں پین، نہ رکشے تھلے چھتر بننا پوے، نہ کوٹھے تے پرانی ہانڈی مودی مارنی پوے، نہ تینوں کالا دھاگا بننا پوے، لال رنگ دی ڈوری بننی پوے، نہ سٹیل دا کڑا پانا پوے، نہ چاندی دا کڑا پانا پوے۔ انشاءاللہ تیری کڑیاں تو جان چھڑ جائے، تیری تاگیاں تے ڈوراں تو جان چھڑ جائے، تیری جتیاں تے کالے کپڑے تو جان چھڑ جائے۔ سورۃ الفاتحہ پہلا جز کی ہے؟ قاری صاحب جدو 4 بندے بہن نا ساڑھے پنجاب دا کروا جے، ایک بندہ کہے نا یار بس گوڈے نو پتہ نہیں کی ہو گیا ہے، نہ اٹھیا جاندا ہے نہ بیٹھا جاندا ہے، اٹھنا بینا کڑکڑ کر دے، اٹھنا بینا کڑکڑ کر، وہ بچوں ایک ڈاکٹر بن، ایک حکیم بن جائے گا، ایک ڈاکٹر بن جائے گا، ایک کہتا لیا میں تنوں نسخہ لکھانا، مینوں ایک ڈاکٹر نے دسیا جی وہ بڑیاں جناب کیا بات ہے، وہ تو لیا کھا لا، اللہ جاندا پتا پورا نہیں کھانا تیرے گوڈے ٹھیک ہو جانے۔ دوسرا بولیا نہیں یہ انگریزی دوائیاں لڑ بھی جاندیاں نا، میں ہومیوپیتھک دسنا۔ تیسرا بولیا نہیں ہومیوپیتھک ساڑھے ہلے نا کام نہیں کردی، میں یونانی دسنا، میں دیسی دارو دسنا، ایک شڑ پکھڑا کوار گندل کٹ کے کھا لے، ستہ ہی کھیرا ہو جانے گے۔ حضرات کوئی انگریزی نسخے دیندہ ہے، کوئی ہومیو نسخے دیندہ ہے، کوئی یونانی نسخہ دیندہ ہے، خالد مجاہد تو قرآنی نسخہ دیندہ ہے۔ نسخے دا پہلا جز بنا لو سورۃ الفاتحہ 3 بار، بولو کنی بار؟ سورۃ الفاتحہ ہوندی کہ ہوئے گی؟
نہیں ہوندی؟ یاد کر لو، سناؤ ذرا. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. انشاءاللہ تیری زندگی دے ہنیرے مک جان گے، ظلمتاں مک جان گیاں، تیری زندگی اللہ دی رحمت نال تیری زندگی نور و نور ہو جائے گی. دوسرا جز آیت الکرسی. کیڑا جز؟ ہن اگے آنے نا بلدیاتی الیکشن تے اللہ جاندا کئیاں نے تسبیحاں پڑھ لینیاں تے پڑھنا پتہ کی سبحان اللہ الحمدللہ نہیں پڑھنا، تو کرسی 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 ہے. تے جدوں الیکشن لنگ جانا ہے تسبیح ادھر ٹوپی ادھر، ٹوپی بھی گئی تسبیح بھی. حضرات آیت الکرسی یہ بھی آؤندی کہ نہیں؟ کئیاں نوں نہیں آؤندی. ہر مسلمان نوں آنی چاہیے، ہر مسلمان نوں. بابیو جی نہیں آندی یاد کرو، پاویں ایک ایک لفظ روز دا لو، آیت الکرسی ضرور یاد کرو. کرو بھی یاد. ایک باری آیت الکرسی پڑھو گے 1900 نیکیاں تواڈے کھاتے لکھیاں جان گیاں. کر لو کمائیاں، کر لو کمائیاں، کم آن گیاں انشاءاللہ. جتھے آیت الکرسی پڑھی جائے اللہ دی رحمت دا پیرا لگ جاندا ہے، اللہ پاک دی رحمت دا پیرا لگ جاندا ہے. مسلمانہ تو کہنا ہے میری جوان بیٹی دے وال کٹے گئے، میری بیوی دے نویں کپڑے تے ٹک لگ گئے، کوئی کہندا ساڈے گھر خون دے چھٹے آئے، کوئی کہندا ساڈے گھر پانی دے چھٹے آئے، کوئی کہندا ساڈے گھر رونا دی موٹھ آئی. وار چل گیا، وار چل گیا. آجا ویرا انشاءاللہ وار نہیں چلے گا، انشاءاللہ جادو دا اثر نہیں ہوئے گا، تیرے گھر ٹونا نہیں ہوئے گا، تیرے بچیاں دی نظر بد چلی جائے گی. اللہ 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 3 بار سورۃ الفاتحہ، 3 بار آیت الکرسی. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. سبحان اللہ. آیت الکرسی پڑھیا کرو، آیت الکرسی. سبحان اللہ سبحان اللہ. رات نو سون لگیاں بھی پڑھنی ہے، رات نو پڑھیا کرو گی سارے بولو. میرے پاک نبی نے فرمایا فرضاں تو بعد آیت الکرسی پڑھیا کرو. جیڑا بندہ فرضاں تو بعد کم از کم ایک بار آیت الکرسی پڑھ لیندا ہے اللہ پاک نو جنت دے اینا قریب کر دیندے نے، اینا قریب کر دیندے نے. اس بندے دے درمیان تے جنت دے درمیان اگر کوئی رکاوٹ رہ جاندی ہے، کوئی پردہ رہ جاندا ہے تے موت دا رہ جاندا ہے، جو ہی موت دا پردہ اٹھے گا اللہ پاک اس بندے نو جنت دیاں فضاواں عطا فرمائے گا. آیت الکرسی یاد کر لو. 3 بار آیت الکرسی، اللہ اللہ اللہ، اور 3 بار آخری 3 کل. 3 یہ وہ نہیں ہے کل جس سے ٹینکی ہوتی ہے فل، یہ ہے قرآن والے کل. قرآن والے کل، ایک چڑیاں والے کل نہیں، کٹے فروٹ والے کل نہیں، یہ قرآن والے کل ہیں. قل هو اللہ، قل اعوذ برب قل اعوذ برب. 3 سورتاں یاد کر لو. ٹردے پھردے پڑھیا کرو، اٹھدے بیٹھدے پڑھیا کرو، بچیاں نو پڑھایا کرو، سون لگیاں پڑھیا کرو، نمازاں تو بعد پڑھیا کرو، صبح شام پڑھیا کرو. اللہ اللہ اللہ. مسلمانوں 3 بار آیت الکرسی اور 3 بار آخری 3 کل. اللہ اللہ اللہ. جتھے سورتاں پڑھیاں جان گیاں اوتھے اللہ پاک دے فضل و کرم نال شیطان دیاں کلیاں اٹھ جان گیاں، اوتھے شیطان دا ڈیرا ختم ہو جائے گا. اللہ اکبر کبیرہ. تے آخر تے توجہ فرمانا، ذرا توجہ فرمانا.
سورت بقرہ دی آخری آیات و آیات آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون۔ اللہ جانتا ہے تعجب دی بات جدے کر اے ایتاں موجود نے، جدے کر اے نسخہ موجود ہے، او ان ملنگا کول جان دی لوڑ، وہ اپنا عقیدہ برباد نہیں کردا، وہ اپنی گڈی تے سکے چھتر نہیں بندا، وہ اپنے مکان بنا کے بنیرے تے ہانڈی۔ حالے بھی رواج ہے تھے، کئیاں تھاواں تے حالے بھی رواج ہے گئے، پہلے تے بڑا رواج سی نا، جدوں نویں نویں آپ ہندوستان چ آئے ساں، ہندوؤں نوں ویکھ رہے ساں تو اوویں کرنے ساں، نواں مکان بنانا تے ہانڈی لب کے بنیرے تے رکھ دے سن نا۔ اچھا اے دسو ایماندار نہ دسو، تسی ماشاءاللہ پڑھے لکھے بیٹھے ہو، بندہ قیمتی ہوندا ہے یا بندے دا مکان؟ سوچ لو، تو کوئی غلطی بھی لگ سکتی ہے، سوچ لو کسی سیانے بندہ قیمتی کہ بندے دا مکان؟ اچھا جی بندے جی مکان نو نظر ہو سکتی اٹاں نو سیمنٹ نو تے بندے نہیں ہو سکتی، لہذا ہانڈیاں کنیاں چاہیے کیوں؟ ہانڈیاں کنیاں چاہیے نے؟ ایک کوٹھے دے بنیرے تے، ایک چودھری دے اپنے بنیرے تے۔ لوکی پوچھن بھاجی اگے تے پگ بنی ہوندی سی، رومال لیا ہوندا سی، اج کی گل ہوئی یار نواں مکان بنایا، کو کیویں ویندا کو کیویں ویندا، میں کہ نظر نہ ہو جائے کسی سیانے کیا سی بھی سر تے ہانڈی رکھ لے۔ گڈی نویں لے آئے گا، ٹریکٹر لے آئے گا، کار لے آئے گا، رکشہ لے آئے گا، لب دا پھردا جی کوئی بی بی فاطمہ جناح دے دور دا کوئی سکا جا چھتر مل جائے، جاؤ چھترا جو گیا، جاؤ لترا جو گیا۔ او تیرے کو عقیدہ توحید ہوندا تینو چھتراں دی ضرورت نہ پیندی، جدو تو عقیدہ توحید تو محروم ہو گیا تے چھتراں جوگا رہ گیا، دنیا تے بھی لتر تے اگے بھی لتر۔ نعرہ تکبیر، آج حضرات جو کیوں بھائی گڈی قیمتی کے بندہ چھتر کنے چاہیے؟ پھر ایک گڈی دے گل تے ایک لوکی پوچھنے لوکڑ کتھوں لے آئے؟ بڑی اج کل کی گل خیر تے ہے جو یار نویں گڈی لئی سی، کو کیویں ویندا کو کیویں ویندا ہے، کسی سیانے کیا سی بھی نظر بد تو بندہ بچن واسطے حضرات اکرامی 3 بار سورہ فاتحہ، 3 بار آیت الکرسی اور 3 بار آخری 3 کل 3 اور سورہ بقرہ دی آخری آیتاں اللہ اللہ اور اول آخر درود شریف پڑھ لیا کر، درود پاک پڑھ لیا کر، انشاءاللہ نظر بد نہیں رہے گی، اللہ پاک دے فضل و کرم نال جادو نہیں رہے گا، ٹونا نہیں رہے گا، اللہ پاک دے فضل و کرم نال شیطانی اثرات نہیں رہن گے، اللہ اللہ۔ یہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی پڑھیا کرتے سن، میرے پاک نبی بھی پڑھیا کرتے سن، نبی پاک بھی پڑھتے، آپ دے صحابہ بھی پڑھتے، اللہ اللہ، نبی پاک بھی پڑھیا کرتے، آپ بھی قرآن پڑھنے والے، نبی پاک دے صحابہ بھی قرآن پڑھنے والے، اللہ اللہ۔ آخر تے گل نبی پاک دے صحابہ دی شان تے مکھانا چاہنا، اللہ اللہ۔ سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سبحان اللہ۔ جڑا نہ کہے اللہ کر کے انہاں دا حکا چوری ہو جائے، اچھی کہو اللہ میں تیرے نبی تے نبی دے یاراں دا ذکر کراں، جڑا سبحان اللہ نہ کہے او دی جیب چ سکٹاں والی ڈبی نکل جائے، کہو اے مسافراں چوری چکتی ہے، یا اللہ انہاں دا حکا چوری ہو جائے، تماکو نو سنڈی لگ جائے، کہو سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، پہلے پہلے منیا تے بن گیا صدیق، پہلے منیا تے بن گیا صدیق، اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق، غار تے میزان والے پیار بڑے سونے نے، ہائے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں 4 بڑے سونے نے، اللہ اللہ۔
عمر آیا عمر نو جان دی خدائی سبحان اللہ رضی اللہ تعالیٰ عنہ عمر آیا عمر نو جان دی خدائی فیض اللہ غوری صاحب غور فرمانا عمر آیا عمر نو جان دی خدائی آمینہ دا لال جی دا بڑیا جوائی عمر فاروق دے وقار بڑے سونے نے آئے سونے نے حضور سیند یار بڑے سونے نے اللہ واللہ اللہ شان کی میں دستا تینو پیارے عثمان دی دورے داماد سیند ابن عفان دی جنتی وپاری دے وپار بڑے سونے نے اے سونے نے حضور سیند یار بڑے سونے نے اللہ واللہ آخری جملہ حافظ قرآن علی اللہ دا شیر سبحان اللہ علی پنگیاں دا نہیں علی چرسیاں دا توبہ توبہ علی چرسیاں اچھا بھی جے نبی دے صحابہ دنیا تے آن چلو قیامت تو کٹھے ہونا ہی ہونا نا بولو قیامت تو کٹھے ہاں جناب صدیق دے پیچھے آن والے ماشاءاللہ ساری نمازی ٹوپیاں والے نمازاں والے جناب عمر آ گئے توجہ میرے وال نہیں میں پڑھدا لوکی نہ تا پڑھتے بابے قائد اعظم والی پرچیاں میری وری آئے تے کیمرے جو بنے ہوئے ہیں خیر کی بنے ہوتے ہیں حضرات توجہ ہے جناب عمر نے دیکھا میرے پیچھے کون روزے دار حافظ قرآن قاری قرآن بڑے بڑے اللہ والے اللہ اللہ بڑے بڑے اللہ والے صدیق عمر دے پیچھے میں قربان جاواں حضرت حبیب الرحمان یزدانی علامہ ظہیر رحمت اللہ علیہ حضرات گرامی میرے عثمان دے پیچھے اللہ واللہ اللہ سید داؤد غزنوی سید عطا اللہ شاہ بخاری اللہ اکبر کبیرہ مولانا حق نواز بڑے بڑے جناب عثمان دے پیچھے بڑے بڑے تہجد گزار تے جناب علی نے پیچھے نظر ماری پنگا والے اور نہ لا لتر لینا تہاڈی ایسی تسی میرے واسطے تسی رہ گئے سو نہ خسمیو بے نمازو چٹیو دفع ہو جو تھو اور میرا علی پنگیاں چرسیاں دا نہیں میرا علی حافظاں کاریاں دا ہے میرا علی تہجد گزاراں دا ہے میرا علی شب زندہ داراں دا ہے میرا علی نیکو کاراں دا ہے میرا علی حافظ قرآن علی اللہ دا شیر جتھے رکھے پیر سونا اوتے ہندی خیر حسن تے حسین تے کرار بڑے سونے نے ہے سونے نے حضور سیند یار بڑے سونے طیبہ اسلامک سی ڈی سینٹر اینڈ ساؤنڈ سسٹم اللہ تعالیٰ بھی تانوں جزا دے اللہ تعالیٰ تواڈے ساؤنڈ سسٹم نو بھی کامیاب رکھے تواڈے سی ڈی سینٹر نو بھی اللہ تعالیٰ کامیاب رکھے حضرت علامہ مولانا قاری محمد ادریس صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرمانے انشاءاللہ نصیحت کر کے دعا فرمان گے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے اور بھائی قاری عبدالعلیم صاحب ابو بکر صاحب صہیب صاحب اور انہاں دے بزرگ مولانا محمد حنیف صاحب اللہ تعالیٰ سب نو اجر بھائی اٹھنا نہیں بیٹھو تشریف رکھو انج نہیں سب بیٹھو ڈسپلن نال ہن دعا دا ٹائم آیا قاری صاحب نے دعا کرنی ہے اللہ پاک تو اجر عظیم عطا فرمائے میرا چونکہ سفر ہے میں صبح بھی بڑا لمبا سفر کرنا ہے اللہ تعالیٰ تواڈیاں سب دیاں محنتاں کوششاں کاوشاں قبول فرمائے میاں محمد یوسف ربانی صاحب اللہ انہوں نے مکمل شفا سے تندرستی اور دین دا اور زیادہ نہ اللہ کم لوے مولانا فیض اللہ غوری صاحب اور قاری ظفر صاحب قاری ادریس صاحب کی نا بزرگاں دا نصر اللہ صاحب ادھر کون بیٹھے نے حاجی یوسف صاحب ناظم تبلیغ ماشاءاللہ ناظم تبلیغ اللہ برکت عطا فرمائے حضرات میں تواڈے سارے واسطے دعا کرنا اللہ تواڈے تے اپنی رحمت دا سایہ رکھے آمین جس نے سامنے بیٹھ کے سنیا جس نے لائیو سنیا جو بعد اندر موبائلاں تے سن اللہ تعالیٰ سب نو حج بیت اللہ اور عمرہ نصیب فرمائے فقیران آئے صدا کر چلے خوش رہو اٹاری والو ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین حقیقت آخر جی میں نے اجازت مل جائیں گے میرے واسطے دعا کرتے